الحمد لله نحمده ونصلي ونسلم على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وعترته وأولاده وذريته وأولياء أمته وعلماء ملته وأهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. آخری بندے تک پڑھیے الصلاۃ والسلام. نہیں جے تے آئے ہو نا منہ بخاؤن آئے ہو. رانا شکیل صاحب راضی ہو جان کہ میں بھی آیا سی. تے گل یاد رکھیا جے نیکی دے کام چ منہ بخائیاں قبول نہیں ہوندیاں. منہ بخائیاں نیکی دے کام چ قبول. جے تے آئے نا میرے نبی نو منہ بخان, جے آئے ہو امام حسین نو منہ بخان, تے جے آئے ہو نا ایسے شہید نو منہ بخان واسطے پھر میرے نبی تے درود اونچی آواز نہ پڑھو, کیونکہ انہاں واسطے آئے جے تے انہاں دا ذکر بھی ضروری کرنا ہے. اونچی آواز نہ پڑھو. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا رحمت للعالمین. سنے کون قصائے درد دل, میرا غم گسار چلا گیا. مل کے کہہ لوں ذرا, سنے کون قصائے درد دل, میرا غم گسار چلا گیا. جسے آشناؤں کا پاس تھا وہ وفا سے یار چلا گیا. وہی بزم ہے وہی جوم ہے وہی عاشقوں کا ہجوم ہے. ان لوگوں وہی بزم ہے وہی جوم ہے وہی عاشقوں کا ہجوم ہے. کمی تو بس میرے یار کی جو تمہیں مزار چلا گیا. کمی تو بس میرے شفیق کی جو تمہیں مزار چلا گیا. سنے کون قصائے درد دل, میرا غم گسار چلا گیا. اور سامنے بیٹھن والے ذرا ویکھو تے صحیح, پچھلے سال کچھ سن ہن نہیں, کچھ بیٹھے نے کچھ ٹر گئے نے. سنے کون قصائے درد دل, میرا غم گسار چلا گیا. وہ سخن شناس وہ دور بھی وہ گدا نواز وہ مہجبی. سن دے بیٹھے ہو. وہ سخن شناس وہ دور بھی وہ گدا نواز وہ مہجبی. وہ حسین
وہ بحرے علوم بھی میرا تاج داد چلا گیا سن کون قصہ درد دل میرا غم گسار چلا گیا بغیر کیوں نصیر نہ عاشق غم رہے کیوں نہ لب پہ میرے فغان بغے کیوں نصیر بغے کیوں نصیر نہ عاشق غم رہے کیوں نہ لب پہ میرے فغان اپنی بے قرار وہ چھوڑ کر سر راہ گزار چلا سن کون قصہ درد دل میرا غم گسار چلا گیا جسے آشنا کا پاس تھا وہ وفا شعر چلا گیا جسے میں سنا تھا درد دل وہ جو پوچھتا تھا غم درو اور لوگ جسے میں سنا تھا درد دل وہ جو پوچھتا تھا غم درو اپنے تو علاوہ پوچھدا بھی کوئی نہیں لکھ سجنے اور لکھ بیلیوں پر جو چھا باپ دی تے ویر دی کسے دی کوئی نہیں تائیوں تے تین نصیر دی نصیر شاہ صاحب فرما دینے کہ جسے میں سنا تھا درد دل وہ جو پوچھتا تھا غم درو مبدا نواز بچھڑ گیا وہ عطا شعر چلا گیا سن کون قصہ درد دل میرا غم گسار چلا گیا بعد از حمد و ثنا درود لا محدود حامی بے کساں سیاہ لا مکان یہ رتاباں شافی روز جزا بے کساں دے کس بے سہارا بے لنجن دے لچبال تابے میرے جانا ایمانہ لے والی عرشاں دے راہی تے رب دے ماہی حضر آسے پاسے والے اپنی گل بند کر دین ہن نبی دی گل شروع ہو گئی ہے کوئی گل نہیں ہن کسے نے کوئی گل نہیں کرنی میں قرآن دی گل کرنی ہے تے قرآن والے محبوب دی گل کرنی ہے او محبوب کوئی عام محبوب نہیں، او نبی کوئی عام نبی نہیں ہے، او نبی ہے جڑا آدم دا بھی نبی ہے، تے شیس دا بھی نبی ہے، تے ہود دا بھی نبی ہے، تے لوط دا بھی نبی ہے، ادریس دا بھی نبی ہے، یونس دا بھی نبی ہے، ابراہیم دا بھی نبی ہے، ابراہیم دے پتر اسماعیل دا بھی نبی ہے، اسماعیل دے ویر اسحاق دا بھی نبی ہے، اسحاق دے پتر یعقوب دا بھی نبی ہے، یعقوب دے پتر یوسف دا بھی نبی ہے، تے حضرت داؤد دا بھی نبی ہے، حضرت سلیمان دا بھی نبی ہے، کوئی عام نبی نہیں، ایک او نبی ہے جیڑا حضرت ذوالکفل دا بھی نبی، عزیر دا بھی نبی، زکریا دا بھی نبی، اے موسیٰ دا بھی نبی، پچھلے ہارون دا بھی نبی، تے عیسیٰ دا بھی نبی، چس نہیں آ گئی جڑا بڑا جملہ کہہ لگا سبحان اللہ بھی اوویں آنی چاہیے، اے او نبی ہے جیڑا موسیٰ دا بھی نبی تے عیسیٰ دا بھی نبی، چس نہیں آ گئی رب کہندا نبیاں دا نبی تے ہے ہی ہے تے میرا بھی نبی ہے، او نبی آمینہ دا لال احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دی اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد اجمیر تسی جناب رانا محمد شفیق شہید انہاں دے سالانہ برسی تے حاضراں دعا کرنا اللہ رب العزت کو شہید دے درجات دے اندر بلندیاں عطا فرمائے۔ میں تہاڈے سامنے کو خطیب یا مولوی بن کے نہیں بیٹھا، تسی میرے سارے بڑے ہو، تانوں میں کی گل دساں یا کی نصیحت کراں، میں اتنا عالم ہی نہیں
بنسبت تساں دے کہ تسی زندگی زیادہ گزاری ہے، تہاڈے کو تجربہ زیادہ ہے، لکھ کتاباں ہون پر جو گل تجربے دی ہوندی ہے وہ کتاباں دی نہیں ہوندی۔ تسی میرے وڈے ہو، لیکن جو میں پڑھیا تہاڈے گوش گزار کرنا چاہنا ایس دعا دے نال کہ ہو سکتا ہے کسی دے ایک دے دل وچ گل بہ جائے تے راہ سیدھے تے لگ جائے تے بخشش دا ذریعہ بن جائے۔ اللہ رب العزت نے قرآن عظیم کے اندر ارشاد میں وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، فرمایا وَلَا، اور نہ تقولوا کہو لِمَن يُقْتَلُ ان لوگاں واسطے جڑے قتل ہو گئے نے، شہید ہو گئے نے۔ مولا کتھے؟ فرمایا فی سبیل اللہ، جڑے اللہ دے راہ شہید ہو گئے نا۔ مینوں تہاڈے کولوں کچھ بھی نہیں چاہیے، صرف سبحان اللہ چاہیے، تاکہ پتہ لگے کہ واقعی تسی سن دے بیٹھے ہو جتھے نبی دا ذکر ہوئے۔ یارو نبی کڈا سونا نبی ہے، بنایا بھی انہیں آپ ہے تے بنایا بھی اپنے لئیے تے کڈا کو سونا بنایا ہوئے گا۔ تے پھر جدو اس نبی دی گل آوے نا سبحان اللہ کہہ کے آکھیا کرو مولا تو پاک ہے، پتہ نہیں کڈا کو سونا نبی بنایا ہے۔ اللہ رب العزت نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، جڑا اللہ دی راہ چ شہید ہو جائے نا جی مولا، فرمایا بل احیاء، او مردہ نہیں ہو زندہ ہے۔ او کیے سارے آنکھوں کیے ہو زندہ ہے، شہیدہ درجہ تیسرا ہے۔ اللہ نے فرمایا وہ مردہ نہیں، وہ زندہ ہے، وہ دی زندگی کیمیں دی ہے؟ اللہ نے فرمایا لا تشعرون، تانو شعور ہی نہیں ہے منو زندگی کیمیں دی عطا کیتی ہوئی ہے۔ عزیزان اکرامی، اللہ رب العزت نے قرآن عظیم کے اندر ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عزیزان اکرامی، اللہ رب العزت نے قرآن عظیم کے اندر شہید کے بارے گفتگو فرمائی، فرمایا شہید زندہ ہے۔ آئے اور قرآن عظیم کے اندر ایک اور آیت پڑھ لینے اللہ رب العزت نے قرآن عظیم کے اندر سورہ فاتحہ کے اندر ارشاد فرمایا اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا عزیزان اکرامی، اللہ رب العزت نے قرآن عظیم کے اندر ارشاد فرمایا، اللہ رب العزت نے فرمایا کہ کسی سیدھے رستے پر لے آ جاؤ، آؤ نا نماز کیا مولا سیدھا رستہ نہیں، نماز پہ پڑھنے آ پھر بھی کہنا اللہ کہنا جنت دے اهدنا الصراط المستقیم نہیں آکھے گا کہ سیدھے رستے پر لے آ جاؤ۔ اجازت ہے ابو جی؟ میرے وڈے آ جان تے میرا کام نہیں بنتا، اجازت ہے جی؟ ایک بار سبحان اللہ۔ اللہ نے کی فرمایا نماز وچ کی کہنا ہے اهدنا الصراط مولا سانو سیدھا رستہ دکھا۔ مولا کیا نماز سیدھا رستہ نہیں؟ دکان بند کر کے ماں پیو بہن بھرا سارے جہان نو کنڈ کر کے تیرے سامنے کھڑے ہو گئے ہیں تے پھر بھی کہنا ہی سیدھا رستہ مانگ۔ تے اللہ نے فرمایا اگلی آیت بھی پڑھ، ادھا نہ پڑھ، مولوی نہ بن، میرے محبوب دا عاشق بن۔ ہن اگے اللہ نے کی فرمایا صراط الذین انعمت علیہم، اللہ نے فرمایا رستہ انہاں لوکاں دا جنہاں تے میں انعام کیتا ہے۔ ہن مولا کنہاں تے انعام کیتا ہے؟ آواز کی آندی ہے انعام اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء عزیزان اکرامی، اللہ نے فرمایا انعام اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اللہ نے فرمایا میں انعام کیتا، بولا کنہ تے؟ فرمایا نبیاں تے۔ فرمایا کنہ تے؟ بولا کنہ تے؟ نہ فرمایا صدیقاں تے۔ بولا کنہ تے؟ فرمایا شہیداں تے۔
مولا کنہ تے انعام کیتا ہے پہلی آیت اللہ فرمایا شہید زندہ ہے ہن اللہ فرماندا ہے میں تانوں نماز دے وچ ایم کے چیز کہنا وا مولا کیڑی چیز مولا نماز چ کیڑی چیز فرمایا شہیداں والا رتبہ منگ لو مولا نماز تے تیری ہے فرمایا نماز تے میری ہے پر شہید بھی تے میرے آواز کی ہمیں شہید بھی تے میرے نے آؤ نظر ہم قرآن دے کے چلے اللہ رب العزت نے قرآن عظیم کے اندر شہید درجات بارے ارشاد کی فرمایا ہے اللہ نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ فَرِحِينَ بِمَا آتَاهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ وَيَسْتَبْشِرُونَ اللہ رب العزت نے ارشاد فرمایا جو اللہ دے رستے تے مر جاندے نے فرمایا مردے نہیں او زندہ نے جی بولا اگے کی گل اللہ نے فرمایا انہاں نوں رزق بھی دتا جاندا ہے کیویں دا رزق مو فرمایا میں جاندا کیویں دا رزق عطا کردا پھر اگے اللہ رب العزت نے فرمایا انہاں نوں میں اپنا فضل بھی عطا کرنا وا پتہ چلیا شہید زندہ ہے دوسرا انعام اللہ دا شہید تے تیسرا اے وے کہ او دے تے اللہ دا فضل بھی ہے اور اگے اللہ رب العزت نے فرمایا قرآن عظیم کے اندر فرمایا الا خوف علیہم یحزنون یستبشرون بنعمت من اللہ وفضل وان اللہ لا یضيع اجر المؤمنین عزیزاں نے گرامی اللہ رب العزت نے قرآن عظیم کے اندر ارشاد فرمایا جیڑا بندہ شہید ہے فرمایا میرے راہ وچ مر جاندا ہے فرمایا اسی اودا اجر ضائع نہیں کردے اودی نیکی ضائع نہیں ہوندی اودا مرنا ساڈے راہ وچ کام ہے ایک ایک نیکی سنبھال کے رکھنا رب دا فرمایا ایک ایک نیکی سنبھال کے رکھنا رب دا کام ہے تائیں تے شاعر نے قلم چکیا تے خوب ترجمانی کیتی تے کی کہندا بڑا رتبہ شہیداں دا اے میں نہیں سبحان اللہ کہنے بڑا رتبہ شہیداں دا جی بڑا رتبہ شہیداں دا تے بڑی شان شہیداں دی تعریف پیا کردا ہے قرآن شہیداں دی تعریف پیا کردا قرآن شہیداں دی بڑا رتبہ شہیداں دا بڑی شان شہیداں دی عزیزاں نے گرامی شہید دا بڑا مقام ہے اور آگے قرآن کو پوچھ لینے کہ تو کیے نو مقام دیتا ہے اور قرآن کی کہنا ہے اللہ رب العزت نے قرآن عظیم کے اندر ارشاد فرمایا پڑھا قرآن جے دل کردا ہے سنن نو یا اللہ توفیق دے آخری بندے تک تیرے قرآن واسطے سبحان اللہ کہہ دے عزیزاں نے گرامی اللہ رب العزت نے قرآن عظیم کے اندر ارشاد فرمایا فَلْيُقَاتِلْ فِي سَبِيلِ اللَّهِ الَّذِينَ يَشْرُونَ الْحَيَاةَ الدُّنْيَا بِالْآخِرَةِ وَمَنْ يُقَاتِلْ فِي سَبِيلِ اللَّهِ فَيُقْتَلْ أَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُؤْتِيهِ أَجْرًا عَظِيمًا اللہ نے فرمایا جیڑا شہید ہے فرمایا نؤتیہ ہم عطا کریں گے اسے آئے آئے مولا کی فرمایا اجرن عظیما وڈا سارا اجر آئے آئے وڈا سارا اجر مولا کینوں فرمایا جیڑا شہید ہے تیرا اجر پتہ کی ہے ہن بخاری شریف دی حدیث پڑھا شہید واسطے نہیں سبحان اللہ تسی تھک گئے ہو میرے جو 15 منٹ پہے نے جنہا ٹائم کیا ہے میں اس ٹائم تے بند کروں گا سبحان اللہ کو عزیزان اکرامی بخاری شریف دی حدیث عن ابی ہریرہ رضی اللہ تعالی
قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اودا بالرسول. نہیں تسی تھک گئے. پیارے آقا علیہ السلام نے پتہ کی ارشاد فرمایا؟ فرمایا وددتو، فرمایا میں ارادہ کردہ. یا رسول اللہ تسی کہدا ارادہ کردے؟ فرمایا میری خواہش ہے. یا رسول اللہ تہاڈی کیڑی خواہش ہے؟ پیارے آقا علیہ السلام نے حدیث الفاظ میں 3 باری پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا، پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ کرے میں اللہ کے راہ شہید ہو جا، پھر زندہ ہوا پھر شہید ہو جا، پھر زندہ ہوا پھر شہید ہو جا، پھر زندہ ہوا پھر شہید ہو جا. پتہ چلیا شہادت رتبہ کوئی عام نہیں ہے، یہ شہادت وہ رتبہ ہے جڑا اللہ کے نبی بھی پسند فرماندے. ہر کسی کو رتبہ ملتا نہیں، ہر کسی کو شان ملتی نہیں، ہر کسی کو عظمت ملتی نہیں. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، کل بخاری شریف کی دوسری حدیث سماعت کرے آجے. میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ اللہ دے راہ وچ شہید ہوندا ہے اودا خون دا پہلا قطرہ زمین تے ڈگدا نہیں، اللہ اونوں جنت عطا فرما دیندا ہے، اللہ نے جنت عطا فرما دیتا ہے. عزیزاں نے گرامی اللہ رب العزت نے قرآن عظیم کے اندر ارشاد فرمایا کہ اللہ رب العزت نے فرمایا لا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. پھر شہید دا درجہ کیے، آئے آئے شہید دا درجہ کیے. پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا، پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا ساری دنیا قیامت دے دیارے جنت وچ جائے گی پر شہید ہوے جڑا مردیا نال ہی جنت وچ ٹر جاندا ہے. ایک حدیث ہے وے شہادت دے درجے نے اپنے درجے دے نال جنت وچ جائے گا. ایک حدیث ہے وے پیارے آقا علیہ السلام بیٹھے نے، توجہ میرے ولے، توجہ میرے ولے، پیارے آقا علیہ السلام توجہ میرے ولے. پیارے آقا علیہ السلام بیٹھے نے، جے میرے لئے توجہ کرے تے اگلی گل شروع کراں، اس طرح گل دا ربط تے مزہ ٹوٹ جاندا ہے. پیارے آقا علیہ السلام بیٹھے نے تے کہن لگے وعلیکم السلام. اس طرح تشریف فرمانے صحابہ کرام بھی بیٹھے نے تے کہندے وعلیکم السلام. صحابہ کرام عرض کیتی یا رسول اللہ کنوں سلام دا جواب پہ دیندے ہو؟ پیارے آقا السلام نے فرمایا ادھر ہو نا میرے چاچے دے پتر دی روح نا وہ جعفر تیار نہیں سی علی دا بھرا، ہائے ہائے او شہید ہویا سی نا جی یا رسول اللہ. فرمایا او دی روح نا او دی روح فرشتیاں دے نال سیر کردی ایتھوں لنگھی، جدوں میرے گھر دے کولوں لنگھے نا تے مینوں ویکھیا تے اوتھوں عرض کیتا السلام علیکم یا رسول اللہ. تے میں کی کہا، میں کو جواب دیتا ہے وعلیکم السلام. پتہ چلیا شہید دی روح سیر بھی کر دی ہے تے اپنے گھر والوں نوں سلام بھی کر دی. ہن قرآن پاک دی میں تیسری آیت چوتھی آیت پڑھنی، اگر سبحان اللہ آکھو تے نہیں ایداں نہیں، تسی سبحان اللہ ایداں نہیں آکھو، نیچے آکھو سبحان اللہ. عزیزاں نے گرامی اللہ رب العزت نے قرآن عظیم کے اندر ارشاد فرمایا الذین آمنوا ہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجات عند اللہ واولئک هم اللہ نے کی فرمایا میں جو قرآن سنا رہا تے ادھا گھنٹہ لنگ بھی گیا جی. میں 5 منٹ اور لاواں گا تو میں تقریر مکا دیاں گا. تانوں تنگ نہیں کرنا، جدوں میری نبی دی گل کوئی تنگ ہونا شروع ہو جائے تو گل روک دیو. اللہ نے کی فرمایا میں ترجمہ کرنا ہے تو سبحان اللہ تسی کہنی ہے. اللہ رب العزت الذین آمنوا فرمایا او لوگ جڑے ایمان لے آئے نے، وہاجروا ہجرت کیتی ہے، وجاہدوا جہاد کیتا ہے، فی سبیل اللہ اللہ دے راہ بھی اموالہم اپنے مالاں دے نال، وانفسہم اپنی جان دے نال. مولا دے واسطے کی ہے فرمایا اعظم درجات. ہائے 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 پتہ نہیں میں کی کہہ گیا. اعظم
پڑھے لکھے نوجوان جانتے ہیں کہ سپرلیٹو ڈگری کی شے ہے. سپرلیٹو ڈگری اعظم، اس میں تفضیل سب سے بڑا. ایک اکبر، اکبر دا مطلب اللہ اکبر دا مطلب کی ہے اللہ سب سے بڑا. اللہ اکبر کبیر من کل کبیر، ہر وڈی شے تو وڈا کون ہے؟ اللہ. تے اعظم اے دا مطلب ہے سب تو وڈا، سب تو زیادہ عظیم. اللہ نے فرمایا جڑا شہید ہے نا، شہید جی مولا فرمایا انہوں میں سب تو وڈا درجہ دینا ہے. آئے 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 کی فرمایا سب تو مولا کیڑا؟ فرمایا اند اللہ ہی، درجہ بھی تیرے والا نہیں. فرمایا جڑا اللہ دے کول وڈا ہے نا، تو مولا جڈا تو ایڈا وڈا ہے، سانوں کی پتا تیرے کول کیڈا وڈا ہے. فرمایا تائیں تے کہنا تیری عقل چاؤن والی گل کوئی نہیں، تائیں تے کہنا لا تشعرون، تینوں شعور ہی نہیں. فرمایا جڑا میرے راہ وچ شہید ہو جاندے نا، انہوں میں انہاں کو وڈا درجہ عطا فرمانا وا کہ تیری عقل وچ نہیں آن والا. شہید واسطے اتنا بڑا درجہ ہے. اور اگے اللہ رب العزت نے قرآن عظیم سے ارشاد فرمایا، جے اجازت دیو تے پڑھا قرآن. میں 5 منٹ اور لاؤنے ہی لاؤنے جے تو سبحان اللہ آکھو تے. میں اصل چ نا اس علاقے تو واپس آیا وا جتھے 1 منٹ بھی منٹ ہے. ساڈی تے قوم 5 منٹاں چ آیا تو ادھا گھنٹہ لا دیندی ہے. تے میں انہاں لوگ جنہاں دا 1 منٹ بھی منٹ ہے، تہاڈا ٹائم ضائع کرنا مقصود نہیں، نہ اپنا نہ تہاڈا، لیکن جدو گل محبوب دی ہوئے ٹائم ضائع ہوندا ہی نہیں. ہن قرآن پڑھنا ہے جو سبحان اللہ آکھو تے. عزیزان گرامی، اللہ رب العزت نے قرآن عظیم دے اندر ارشاد فرمایا، اللہ رب العزت نے فرمایا قرآن عظیم دے اندر اللہ نے فرمایا لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات. اور دوسری جگہ ارشاد فرمایا ان اللہ يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص. عزیزان گرامی، اللہ رب العزت نے قرآن عظیم کے اندر ارشاد فرمایا ان اللہ یحب الذین، بے شک اللہ انہاں لوکاں نال پیار کردا ہے. مولا کناں نال؟ فرمایا جڑے میرے راہ وچ شہید ہو جاندے. فرمایا جڑے میرے راج شہید ہو جاندے نے. انہاں کچھ دسن تو بعد میں دسنا چاہنا وا، شہید ہوئے جڑے اللہ دا انعام ہے، شہید ہوئے جڑے اللہ نے بڑے درجے دتے نے، شہید ہوئے جڑا مردا بعد وچ ہوئے جنت وچ پہلے چلا جاتا ہے. ہن حدیث پاک کے اندر پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جدوں شہید دی روح نکلدی ہے نا، تے جنت دے دروازے دے باہر ایک محل ہے تے درمیان وچ ایک نہر ہے. ہائے ہائے، جنت ویکھی تے کوئی نہیں، پر سونیا تیرے کو جنہ سنیا انہاں اگے سنایا ہے، اگے سنیا ہے، اگے 1400 سال بعد اسی سن دے پئے ہاں. تے یا رسول اللہ اسی جھوٹ نہیں کہہ سکتے، کیوں؟ نہ جو تہاڈا آ گیا ہے، جو تو نہ جو سرکار دا آ گیا ہے. تے عزیزان گرامی، یہ کون ہے؟ عام شخصیت نہیں، انہاں دا قول سب تو اعلیٰ ہے. میں پھر کیوں نہ عرض کراں، کیوں نہ ذکر کراں سونے مصطفیٰ دا. معاف کر دیو میریاں خطاواں مدینے والے او سونیا، معاف کر دیو میریاں خطاواں مدینے والے او سونیا، معاف کر دیو میریاں خطاواں مدینے والے او سونیا. تیرے در اتے میں بھی کبھی آواں، تیرے در اتے میں بھی کبھی آواں مدینے والے او سونیا. عزیزاں نے گرامی، پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا ہے جنت کے دروازے دے باہر ایک محل ہے، درمیان وچ نہر ہے. پیارے آقا علیہ السلام نے فرمایا شہید اس محل وچ رہندے نے، شہید اس محل وچ رہندے نے. پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کچھ شہید ایسے نے اللہ انہاں دیاں روحاں نو جنت دے پرندیاں دے جسماں وچ داخل کر دیندا ہے تے حکم کردا ہے جاؤ جنت دیاں سیراں کر دے پھرو. تسی تے میں کی خبر کیاں تے کتھے تے کیا واں، لیکن شہید بارے میرے نبی نے فرمایا ہے کہ پہلے جنت. شہید
دا مطلب ہے گواہ. یہ کی مطلب ہے؟ گواہ. میں گل مکاؤن لگا کی مطلب ہے؟ گواہ. تے اینو شہید کیوں کیا جاندا ہے؟ اینو ایس واسطے شہید کیا جاندا ہے کہ اے دی جنتی ہون دی گواہی مصطفیٰ نے دی ہے. اینو تاں شہید کیا جاندا ہے اے دی جنتی ہون دی گواہی تیرے تے میرے نبی نے دیتی ہے. تے یارو یا رسول اللہ جے انہاں تے کرم ہے تے اسی کدھر جاواں گے؟ ایک مولوی سی نا تقریر کرے پیا کہندا قیامت دا دیہڑا بڑا سخت ہو سی. لوکاں کیا ہو سی؟ انہیں کہا سورج سوا نیزے تے ہو سی. انہاں کیا ہو سی؟ زمین تانبے دی ہو سی. انہیں کہا ہو سی. ایک بابا عاشق کھڑا ہویا اٹھ کے کہندا مولوی صاحب قائم رہیا جے قیامت دا دیہڑا سخت ہو سی. کہندا ہو سی. زمین تانبے دی کہندا ہو سی. سورج سوا نیزے کہندا ہو سی. کہندا اوتھے کملی والا ہو سی. ہائے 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 اوتھے کملی والا ہو سی. عزیزاں نے گرامی مولوی کہندا کملی والا ہو سی. بابا کہندا پھر کاہدی پریشانی ہے پھر سکتے ہی خیران ہے. اودی وجہ کی یہ گل ہے کیونکہ دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا. اے شفیق بھی کہندا ہے گا کیونکہ شہید پہلے جنت دوزخ میں جاندا نہیں. میرا ایمان ہے جھوم جھوم کے کہندا ہے گا دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا. لیکن برا کھولا دوزخ میں تو کیا میرا سایہ نہ دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا. کیونکہ رسول پاک سے دیکھا نہ کیونکہ رسول پاک سے دیکھا نہ جائے گا. کیونکہ رسول پاک سے دیکھا نہ اے نبی جڑا اپنے اس گناہگار جڑا کڑائی پیار کردا ہے. شہیداں واسطے بڑے درجے نے پر گناہگاراں واسطے بھی بڑیاں رحمتاں نے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ایک صحابی آئے نے آ کے عرض کرتا سایہ نہ جائے گا نہ جائے گا نہ جائے گا. اے جائے گا کہ انہیں جان ہی نہیں دینا. آیا انہیں جان ہی نہیں دینا. انہیں جان ہی نہیں دینا. اور جڑا مدینے آ کے وہ شہر مدینے جڑا اج چلا جائے مکے ایک نماز دا ثواب 1 لاکھ گنا. ایک گناہ دا گناہ بھی 1 لاکھ گنا. پر مدینے ایک نماز دا ثواب 50,000 ہے. پر جدوں کوئی گناہ کردا ہے اوتھے 50,000 گناہ نہیں. ایک دا بدلہ ایک ہی لبدا ہے. مولا گل کی ہے اوتھے ایک گناہ مکے ایک گناہ کریے تے 1 لاکھ گناہ لکھنا ہے. مدینے ایک گناہ تے ایک ہی لکھنا ہے. گل اگوں آواز آئی گل اے وے اوتھے جلال ہے ایتھے مصطفیٰ دا جمال ہے. فرمایا اوتھے جلال ہے ایتھے جمال ہے. یار جڑا نبی اج دنیا اُتے مدینے وچ سانو رسوا نہیں ہون دیندا کل قیامت دے پیارے کیویں پریشان ہون دے گا. جڑا اج مدینے ساڈی کڈ نہیں لگن دیندا او حشر دے پیارے کڈ لگن دے گا. ہو سکدا نہیں جانا کی سائیاں جان ہی نہیں دینا. سائیاں تے یارو ساڈے نال اینا پیار کرن تے اسی بے وفا ہو جائیے. اسی رشتہ داریاں توڑ دئیے. اسی بھیناں بھراواں نوں چھڈ دئیے. اسی او سونے دے بنائی ہوئی مسجد پیارے آقا علیہ السلام دی آخری ویلا سی نا تے صحابہ کرام نے ارشاد فرمایا مینوں مسجد لے چلو. ایک پاس حضرت مولا علی نے تے ایک پاس حضرت ابوبکر صدیق نے. کہ پیارے آقا علیہ السلام کو بخار دی شدت نہ صحیح ٹریا نہیں جا رہا. کندھیاں تے تھلے بازو رکھ کے تے مسجد لے کے جا رہے نے. تے ویلا آخری ہے یارو جیڑا نبی نبیاں دا نبی ہوئے تے آخری ویلے کبے مینوں مسیتے لے جو مسجد لے جو تے مسجد کڈی وڈی شے ہوئی گئی. تے تسی تے میں ساری زندگی مسیتے نہ جائیے تے اسی تے نبی دے عاشق نہیں ہو سکدے. رزق حلال نہ کمائیے تے کیویں عاشق ہو جاؤں گے. ایک پاسے لاکھ روپے وددا پیا ہے
एक पासे घटदा पिया है, इधर हलाल है तो इधर हराम है, तो हलाल नूं घाटे विच फड़ लिया जे, ते नाल कह दे या रसूल अल्लाह तुहाडे पिछे घाटा खाण दे, हाय कह दिया जे या रसूल अल्लाह तुहाडे पिछे घाटा खाण दे, दुनिया है, तो मैं कहना अगली बारी तेनों घाटा नहीं आएगा, रिज़्क़ हलाल विच ही वाधा आ जाएगा। शराब नोशी अज ही छड़ दिओ। मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पसंद नहीं फरमाया जिहड़ा शराब पींदा है, उहदे वल्ले वेख्या भी नहीं। एक आ गया शराब पी के, प्यारे अकल सलातो सलाम नूं कहण लगा या रसूल अल्लाह मैं शराब पी लई। पर मैं यार की गल्लां पिया करना है, पर मैं मुँह सूंघो, दूसरी बारी तीसरी बारी तस्दीक हो गई ना, तो मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इहनूं बुलाओ ही ना, इन मुसीबतों बाहर कढ़ के चौंक च लै जाओ तो बन के इहनूं कोड़े मारो। तो मेरे आका बुराई तो शराब तो रोकन, असीं रातां नूं पी जाइए तो किहड़े वेले साह निकल जाए तो नबी नूं मूँह की विखावांगे, जाके की मूँह विखावांगे। अज छुप के गुनाह कर लांगे, कमरे बंद कर लो, अगे पर्दे ला लो, रजाइयां लैके गुनाह कर लो, सारे जहान तो लुका लोगे, उहदे कोलों नहीं लुकदा, उहदे कोलों नहीं लुक सकदा। जे क़यामत दे दिहाड़े पर्दा उठ गया, मां भी उत्थे होनी है, भैणां भी उत्थे होनियां ने, धीआं भी उत्थे ही होनियां है। जे धी नूं पता लग गया मेरा अब्बा तो दुनिया ते आ करदा सी, ते क़यामत दे दिहाड़े फिर परेशान नहीं हो जाएगी, सिर नीवा कर लेगी, आखेगी अब्बा दुनिया ते आ कुछ करदा सैं। ते यारो जे चाहते हो क़यामत दे दिहाड़े तुहाडी धी दा सिर नीवा ना होवे ते अज ही गुनाह छड़ दिओ, अज ही छड़ दिओ। एक जो नौजवान सी ना, ते एक औरत नूं लैके निकल गया, चला गया राह च, एक तवज्जो मेरे करिया जे, राह दे विच ना एक बड़ा सारा काफिला सी, उहदे नाल रल गए, दूर चले गए ना, ते रात हुई। उस लड़के ने उस लड़की नूं उठाया बुराई दे इरादे नाल, उठा के ना उस लड़की नूं कहन लगा, लड़की कहती वेख लै कोई जागदा तो नहीं, उन्हें सारे नूं वेखा, कहंदा सौ गए। फिर उन्हें कहा फिर वेख लै कोई जागदा तो नहीं, उन्हें कहा सारे सौ गए। तीसरी बारी फिर उन्हें कहा जागदा तो नहीं, उन्हें कहा सारे सौ गए। उन्हें कहा एक हजे भी जागदा, एक हजे भी जागदा, सारे सौ जान वो नहीं सौंदा। तो जो इस नौजवान ने गल की तो उन्हें सुनी तो जिसम से कप कपी तारी हो गई कि यारो जी मैं जिन्हों तो लुकाउना फिरना तो वह मैनू वेखदा है, तो वो सामने मैं गलत काम कर लेना, बुरा अमल कर लेना, तो उस मालिक नूं कितना बुरा लगता होएगा। अज ही अपने नाल अहद करो, ये शहीद ते बख्शिया होया है ना, तो शहीद की बरसी ते आने वाले अज तुसीं भी वादा करो अपने दिल दे नाल कि मौला तेरे वास्ते आ काम छड्ड दे या तू सानू बख्श दे। अल्लाह पाक तुहानू मैनू हाज़री, अल्लाह पाक नेक अमल की तौफीक अता फरमाए। एक आखिरी गुजारिश, समान ले उधर, एक आखिरी गुजारिश है वे क्यों ना असीं अपने शरीके नूं शरीका कहना छड्ड दईए। बरादरी लफ्ज़, बरादर फारसी का लफ्ज़ है ना, बरादरी, ब्रदरहुड, बरादरी का की मतलब है? भाईचारा। तो प्यारे आका इस्लाम ने इरशाद फरमाया ना, जिन्हें कलमा पढ़िया है वो सारे आपस में भाई भाई ने। तो यारो वो कलमा पढ़ने वाले सारे भाई ने, तो साडे नाल तो खूनी रिश्ते ने, असीं खूनी रिश्ते तोड़ी बैठे हैं, भैणां भरावां नूं छड्डी बैठे हैं, रिश्तेदारां नूं छड्डी बैठे हैं। ना ना, चाचे ते ताए दे मुंडे नाल, मेरी आखिरी गल सुनिया जे, एक मिनट बैठिया जे, आखिरी गल, चाचे ते ताए दे मुंडे दी बदखोई सब तो बहुती करदा है मुआशरा। मेरे चाचे दा मुंडा एवें ते मेरे ताए दा एवें। हुण जरा गल मेरी तवज्जो नाल सुनिया जे, तवज्जो मेरे वेले करके। मेरे नबी ने चाचे दे पुत्र दी ताजीम पता किवें दसी है? 1.25 लाख सहाबा सन ते हज तो वापस आए ते सारे नूं खड़िया करके ना ते चाचे दे मुंडे दी बांह फड़ के ते खड़ी करके आख्या मन कुंतु मौला हो फहाजा अली जुल मौला। फरमाया जेदा मैं मौला ओदा अली मौला। अली कौन सी? अली मेरे नबी दे चाचे दा पुत्र सी। बांह फड़ के दसिया सी, ओए चाचे दे पुत्रां नाल प्यार एवें करी रहे जिवें नबी अली नाल करदा पिया।